السلام علیکم سامعین و ناظرین. آج جمعہ ہے جنوری 2024 دی 9 تاریخ رجب المرجب 1445 ہجری دی 28 تاریخ 27 ماہ 2080 بکرمی. پہاڑی سرخیاں گن کا میں ہاں تستا میزبان لیاقت عباس. معراج عالم صلی اللہ علیہ وسلم دی تقریب سعید بڑے جوش و خروش نال منائی گئی. درگاہ حضرت بل بچ ہزاراں لوکاں سن کیتی شرکت. ساری راتیں درود و اذکار دیاں محفلاں ہوئیاں آراستہ. عقیدت مند موئے مقدس صلی اللہ علیہ وسلم دے دیدار تھی ہوئے فیضیاب. سری نگر میں سیکورٹی دے غیر معمولی انتظامات. جائی جامع تلاشیاں. سری نگر بچ 2 عام شہریاں تا حملہ انسانیت سوز ملوثین کو تابلیں قراری سزا دیتی جلسی. ایل جی منوج سنہا. وادی بھی پچھلے 39 دہاڑیاں دے دوران کئی ملیٹنسی نال جڑی وارداتاں 2 عام شہری 2 فوجی اہلکار اور ایک جنگجو سمیت 5 نفراں دی ہوئی موت. 2.44 لاکھ میٹرک ٹن کولڈ سٹوریج دی صلاحیت حاصل. لیفٹنٹ گورنر دا کساناں دی بہبود واسطے زرعی سائنسی حکمت عملی وضع کرنے دا مشورہ. منی لانڈرنگ کیس دی تحقیقات بچ اہم پیش رفت. انفورسمنٹ ڈائریکٹریٹ سن کپواڑہ تے ایک نفر دی گرفتاری آندی عمل بچ. شالا قدل محلہ دہشت گردانہ حملہ. زخمی غیر مقامی شہری بھی ہو گیا ہلاک. مرنے والے دی تعداد ہو گئی 2. ادبی مرکز کمراز دے صدر محمد امین بٹ دے والد کر گئے انتقال. ہزاراں لوکاں دی موجودگی بچ کیتا گیا سپرد خاک. ڈپٹی کمشنر کپواڑہ سن ٹاؤن ہال دا کیتا وسیع دورہ. سونا مرگ بچ برفانی تودہ چاڑھایا. شبانہ ٹھنڈ دی لہر بچ شدت برقرار. درنگ واٹر فال سیاحاں دی توجہ دا مرکز. برفباری دے بعد سیلانیاں دی تعداد بچ نمایاں اضافہ. محکمہ ٹریفک دی کوئی حکمت عملی حادثیاں دی روک تھام نہ کر سکی. موتاں دی شرح بچ بداوا جاری. پچھلے 4 سالاں دے دوران 3200 نفراں دی ہوئی موت. محکمہ جل شکتی دے اہتمام نال مباحثہ. پانی دے تحفظ واسطے ملکاں کوشش تے ٹیکنالوجی تے استعمال لازمی. شالین کابرا. کلیدی زرعی سکیماں دا ایکشن پلان منظور. چیف سیکرٹری دا فائدہ حاصل کرنے والیاں کو بنلی سطح تونی پہنچانے دا زور. پولیس اور فوج دے بچکار ہم آہنگی بے مثال. دیویدی. جموں پولیس ہیڈ کوارٹر بچ الوداعی تقریب نال خطاب. منشیات کو قابو کرنے واسطے لوکاں دا تعاون ضروری. ڈپٹی کمشنر سری نگر. پچھلے 4 سالاں دے دوران جی ایس ٹی وصولی بچ مسلسل بداوا. جموں کشمیر بچ 18,590 کروڑ روپے جمع. پارلیمنٹ دے 2 ایواناں تھی عبوری بجٹ اور نظر ثانی کیتے گئے تخمینہ دا بل منظور. داخلیاں اور ملازمتاں بچ درجہ فہرست ذاتاں تا قبیلیاں بچ ذیلی درجہ بندی. ریاستی حکومتاں دے اختیار تا سپریم کورٹ دا فیصلہ محفوظ. ملک دی معیشت دا وائٹ پیپر جاری. 2014 بچ معاشی انتظامی مالیاتی بے نظمی اور بدعنوانی اسی. حکومت کو سیاسی پوائنٹ سکور کرنے بچ نہیں بلکہ نیشن فرسٹ تا یقین. وزیر خزانہ نرملا سیتارمن. وکاس اور وراثت دا سنگم. نویں بھارت دی تصویر. اسی امرت کال بچ ہندوستان کو ترقی یافتہ بنانے واسطے پرعزم وزیر اعظم نریندر مودی. 25 سال دا امرت کال جدوں ملک 2047 بچ آزادی دے 100 سال کرسی مکمل. اس دیاں سرحداں محفوظ ہونی چاہیے. لہٰذا ہندوستان اور میانمار دے بچکار آزادانہ نقل و حرکت دا نظام کیتا گیا ختم. ملک دی اندرونی سلامتی کو یقینی بنانے اور شمالی مشرقی ریاستاں دے آبادیاتی ڈھانچے کو برقرار رکھنے دی ہاں پرعزم امت شاہ. آر بی آئی نال جاری تعطل دا کوئی لینا دینا نہیں. وزیر خزانہ نال پے ٹی ایم دی سی ای او دی ملاقات ناکام. جمہوریت دے مندر دے وقار کو برقرار رکھنے دی کوشش. جگدیپ دھنکڑ. مودی حکومت دے 10 سال انیائی کال. غیر بی جے پی حکومت والیاں ریاستاں تا مرکز دا رویہ امتیازی. ملک ارجن کھڑگے. فلپائن بچ مٹی دی لانی چڑھنے نال 2 بساں سمیت 38 نفر دب کے. 7 نفراں دی ہوئی موت. اور کرکٹ تھی متعلق جانکاری. مچل سٹارک جنگا دی چوٹ کی وجہ نال ٹیسٹ اور T20 سیریز تھی باہر. دنیا بھر دے کرکٹاں واسطے لیگاں دی تعداد مقرر کرنے دی تجویز. اور آل انڈیا پولیس ہاکی چیمپئن شپ ایل جی دی اختتامی تقریب شرکت. معاشرے اور قوم
واسطے پولیس دی نمایاں خدمتاں کو بڑھایا گیا۔ اس دے نال ہی اجازت دیو، اللہ بیلی۔